الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی رات گرامی پہ اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 10ویں پارے جو تلاوت کیتی ہے سورت دا نام سورت التوبہ اللہ رب العالمین نے اس مبارک مقام دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے سفر ہجرت دا تذکرہ فرمایا ہے اس مبارک مقام دے اندر اللہ رب العالمین نے خلیفہ بلا فصل افضل الامت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر فرمایا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ
بعض شخصیت نے کہ جنہوں نے سب تو پہلے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مبارک ہاتھ تے اپنا ہاتھ رکھ کے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، یہ سب تو پہلے یہ کلمہ پڑھنے والی یہ ذات ہے۔ سب تو پہلے اسلام قبول کرنے والے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے، انہاں دا نام نامی اسم گرامی حضرت عبداللہ ہے۔ ابو بکر کنیت نام انہاں دا اصل دے اندر عبداللہ، والد دا نام ابو قحافہ کنیت اور نام عثمان سی، اور لقب جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ دے دو سن، ایک صدیق اور دوسرا عتیق، یہ دو لقب اللہ دی ذات نے ابو بکر رضی اللہ عنہ عطا فرمائے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او مبارک شخصیت نے اج دے خطبے دے اندر صرف دو باتوں کا ذکر ہونا ہے۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دی عظمت اور سیدنا ابو بکر رضی اللہ عنہ دی خلافت بلا فصل۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ دا مقام مرتبہ اتنا بلند ہے نا کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آپ انہاں دی عظمت شان تے بزرگی نو بیان فرمایا کہ میرا ابو بکر کنی شان والا انسان ہے، بلکہ ایک روایت دے اندر ہے اللہ دی ذات نے زمین و آسمان دے درمیان ترازو قائم کیتا، اس ترازو دے اندر ایک پاسے نبی علیہ الصلوۃ والسلام دی ذات ہے، دوجے پاسے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی ذات ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دا پلڑا بھارا ہو گیا، ابو بکر رضی اللہ عنہ ہلکا ہو گیا۔ پھر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو جناب ابو بکر رضی اللہ عنہ تولیا گیا تے فرماتے نے جناب ابو بکر رضی اللہ عنہ دا پلڑا بھاری نکلیا۔ کی مطلب ہے؟ اس کائنات دے اندر رب دی ساری مخلوق دے اندر اور سیدنا آدم علیہ السلام تو لے کے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تک جننے نبی آئے ہیں، ان سارے نبیوں تو بعد امتاں دے وچوں اگر کسی ذات دا مرتبہ مقام سب تو زیادہ تے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ، سارے نبیوں تو بعد اگر امتیاں دے وچوں کسی دی شان سب تو زیادہ ہے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ اور دی وجہ کی ہے؟ خود امام الانبیاء علیہ السلام نے اعلان فرمایا ہے، بزبان نبوت جو نکلے الفاظ بخاری دے اندر، مسلم دے اندر، ترمذی دے اندر، حدیث دیا دوسری کتابوں کے اندر یہ بات ملتی ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نے کی اعلان فرمایا، ایک دن ایسا معاملہ پیش آیا کہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ارشاد فرما رہے ہیں، اور میرے صحابہ اللہ دی ذات نے مینو جنت دی سیر کرائی، میں جنت نو دیکھ کے آیا
تے پیارے ابو بکر رضی اللہ تعالی عنہ رو پیندے نے، عرض کرتے نے رب دے حبیبا مینوں بھی تسی نال سیر کرا دیندے، تے پاک پیغمبر علیہ السلام نے رحمت برا اعلان فرمایا۔ آقا فرماتے نے ابو بکر تینوں کادی فکر ہے، انت اولو تو سارے تو پہلے ساریا امتاں دے وچوں جنت دے اندر تیری ذات ہی جان والی ہے۔ نبیوں تو بعد جڑا بندہ سب تو پہلے جنت دے اندر جائے گا ابو بکر ہوتے تیری ذات ہے۔ او شخصیت جنہ دا نام لے کے آقا فرماتے نے ابو بکر فی الجنہ، میرے صحابہ میرا ابو بکر جنتی آدمی ہے۔ ایک حدیث دے اندر یہ بھی ملتا ہے، پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے اب میرے صحابہ ہونے ہونے تواڈے کول ایک بندہ ایسا آن والا جڑا جنتی بندہ ہے۔ صحابہ دیکھتے ہیں کہ جناب ابو بکر صدیق کہا گیا، آقا فرماتے نے ایک اور جنتی آ رہا ہے، دیکھے آتے جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے۔ سیدنا ابو بکر رضی اللہ عنہ اتنی فضیلت والے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آپ اعلان فرمایا، آقا فرماتے نے لو کنت متخذا خلیلا لاتخذت ابا بکر خلیلا۔ آقا فرماتے نے میں اللہ تو علاوہ اگر کسی نو خلیل بنانا ہوندا تے پیارے ابو بکر صدیق نو خلیل بناندا۔ صحیح مسلم دے اندر حدیث ہے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے بیماری دے آخری ایام دے اندر صحابہ اکرام دے اندر اعلان کیتا ہے، آقا فرماتے نے اب میرے صحابہ میں کائنات دے اندر اپنے ہر امتی دے احسان دا بدلہ دے دیتا ہے، میرے ذمے کسے دا احسان دا بدلہ نہیں الا ابا بکر، ایک ابو بکر صدیق دی ذات ہے جنہ دے احسان دا بدلہ میں نہیں دے سکیا، رب قیامت نو اپنے ہاتھ نال عطا فرمائے گا۔ او ابو بکر صدیق رضی اللہ عنہ جنہ پاک پیغمبر علیہ السلام تے بڑے احسان کیتے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے حجرے دے اندر تشریف فرمانے لیٹے ہوئے نے، صدیقہ کائنات بھی کول بیٹھیاں ہوئیاں، آسمان دے تارے چمک رہنے تے اما جی دے دل دے اندر خیال آیا، آسمان دی طرف نظر اٹھائیاں تے عرض کر دیا نے اللہ دے نبی جی کائنات دے اندر کوئی بندہ ایسا بھی ہوئے گا، کوئی خوش نصیب ایسا بھی دنیا دے اندر پیدا ہویا ہوئے گا جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہون گیاں، اور نہ دا مطلب ایسی کہ اینیاں نیکیاں کسے کلو ہو ہی نہیں سکدیاں، اینی نیکی کون کرے گا؟ تے پیارے نبی علیہ الصلوۃ والسلام بات سن کے مسکرا پے، پاک پیغمبر علیہ السلام نے جدو سنیا کہ پیاری عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پوچھ رہی نے رب دے حبیب علیہ السلام کائنات دے اندر کوئی ایسا بھی بندہ ہے جن نے اینیاں نیکیاں کیتیاں نے کہ آسمان دے تاریاں دے برابر؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نہیں پیاری عائشہ ہوا عمر او تے میرا پیارا عمر جدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے، اینیاں نیکیاں دا مالک عمر رضی اللہ عنہ۔ تے اما جی دے دل دے اندر اے بات آئی کہ حضرت عمر رضی اللہ عنہ تے میرے ابا جان ابو بکر صدیق تو بھی اگے نکل گئے، خیال آیا نا دل دے اندر، عرض کر دیا نے فَأَيْنَ حَسَنَاتُ أَبِي بَكْرٍ،
اللہ دے نبی جی میرے باپ صدیق دیا نیکیاں کدھر گئیاں؟ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نی پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا اپنے باپ ابو بکر صدیق دیا نیکیاں دا پوچھ رہی ہے تے اے دے واسطے پیمانہ آسمان دے تاریاں نو بنا رہی ہے، اے تے نہیں بن سکتے۔ آقا فرماتے نے اے میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا انما جمیع حسنات عمر کا حسنات الواحدۃ من حسنات ابی بکر۔ نی پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا ابو بکر تے او شخصیت نے، ابو بکر تے او ذات نے پیارے عمر دیا ساری زندگی دیا نیکیاں ابو بکر دی ایک نیکی دا مقابلہ بھی نہیں کر سکدیاں۔ کیڑی نیکی؟ غار ثور دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے جڑیاں 3 راتاں گزاریاں نے پاک پیغمبر علیہ السلام دی نگہبانی کیتی ہے تے آقا فرماتے نے او جڑی ابو بکر دی نیکی ہے عمر دی ساری زندگی دیا نیکیاں نالوں بہترین نیکیاں نے۔ اینی عصمت والی ذات ہے۔ اور ایک حدیث کے اندر ہے حضرت عمر فاروق رضی اللہ عنہ بیٹھے نے تے کی آندے نے ہائے میرے اللہ کاش کہ میری ساری زندگی دیا نیکیاں ابو بکر دے کھاتے چ پی جان تے جیڑی ابو بکر رضی اللہ عنہ نے 3 راتاں گزاریاں نے پیغمبر دی نگہبانی دے اندر، پیغمبر دی خدمت دے اندر، پیغمبر دی حفاظت دے اندر غار ثور دیا 3 راتاں دے وچوں اگر ایک رات دیا نیکیاں مینوں مل جان تے مینوں یقین ہے میں جنت دا مالک بن جاواں گا۔ او ابو بکر رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کنا یقینی طور تے کہہ دیتا ہے۔ جامع ترمذی دی روایت ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ اس کائنات دے اندر اللہ دی ذات نے میرے 2 وزیر بنائے نے، آسمانہ تے 2 وزیر حضرت جبریل علیہ السلام تے میکائیل تے زمین دے اتے اللہ نے میرے 2 وزیر ابو بکر تے عمر رضی اللہ عنہما بنا دیتے نے۔ اور کنی دیر تک نال ہی رہنے نے حتیٰ کہ حدیث کے اندر ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں حوض کوثر تے کھڑا ہوا گا تے ابو بکر تے عمر اوتھے بھی میرے سجے کبے ہون گے۔ اے ساتھ بڑے پکے نے۔ اور پھر حدیث کے اندر یہ بھی الفاظ موجود نے اللہ دے پیارے حبیب علیہ السلام ایک دن ایسا آیا مسجد نبی کے اندر بیٹھے نے تے مسجد نبی چو نماز تو فارغ ہو کے درمیان دے اندر سونے نبی علیہ السلام نے سجے پاسے ابو بکر رضی اللہ عنہ نے کھبے پاسے عمر فاروق رضی اللہ عنہ نے ایک ہاتھ ابو بکر صدیق نے پکڑیا رضی اللہ عنہ، دوسرا ہاتھ فاروق اعظم رضی اللہ عنہ نے پکڑیا آ رہے نے تے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ مسکرا رہے نے۔ کتنا پیارا منظر، کتنا بہترین نظارہ، صحابہ اکرام خوش ہو رہے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام درمیان دے اندر دائیں پاسے ابو بکر رضی اللہ عنہ، بائیں جانب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تے پاک پیغمبر علیہ السلام دیا نظرہ صحابہ دے چہرے تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ تہاڈی خوشی میں سمجھ گیا، اے تے دنیا دی خوشی ہے، میں تانوں اگلی خوشی دے بارے بیان کر دیا۔ آقا فرماتے نے ہاکذا لباس یوم القیامہ،
جدو قیامت قائم ہوئے گی میں ابو بکر تے عمر اسی تینے ایویں رب دی عدالت کٹھے پیش ہو جاواں گے. بلکہ ایک حدیث کے بھی الفاظ نے صحیح بخاری کے اندر آقا فرماتے نے انا اول من تنشق عنہ الارض، سب تو پہلے میری قبر پٹے گی، میں زمین دے اتے آ جاواں گا. ثم ابو بکر، پھر ابو بکر تے عمر میرے دائیں بائیں کھڑے ہو جائیں گے. اے تے او اللہ دی ذات نے ساتھ بنا دیتے. کائنات دے اندر دنیا دے اتے بھی رب نے کٹھیا رکھیا، اج قبراں دے اندر بھی کٹھیا. بلکہ ایک حدیث دے اندر اے بھی الفاظ ملتے ہیں. آقا نے تذکرہ فرمایا، کیڑی بات کا ذکر کیتا ہے؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انا و ابو بکر و عمر، اے تین نام لینے. آقا فرماتے نے میں ابو بکر رضی اللہ عنہ، عمر فاروق رضی اللہ عنہ، اسی تینے جڑے ہیں اللہ دی ذات نے سانو تینوں نو ایکو مٹی جو پیدا فرما دیتا ہے. اللہ دے پیغمبر علیہ السلام اعلان فرما رہے ہیں خلقت انا و ابو بکر و عمر من تربت واحدہ. دنیا دے لوگوں اللہ نے مینو ابو بکر رضی اللہ عنہ، عمر فاروق رضی اللہ عنہ، سانو تینوں نو رب دی ذات نے ایکو مٹی جو پیدا فرمایا. اینی عظمت نبی علیہ الصلوۃ والسلام نے جناب ابو بکر رضی اللہ عنہ دی بیان فرمائی. اور لقب صدیق رکھے ہیں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام. جناب ابو بکر رضی اللہ عنہ، جناب عمر فاروق رضی اللہ عنہ، جناب عثمان غنی رضی اللہ عنہ، اے پہاڑی تے کھڑے نے، احد پہاڑ تے کھڑے نے. تے پیارے پیغمبر علیہ السلام اور صحابہ نال اے ساتھی نال نے. تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پہاڑ دی اتے کھڑے نے. رب دیا مرضیاں اللہ پہاڑاں دے اندر بھی اپنے نبی تے صحابہ دی محبت رو پیدا فرما دیتا. اچانک احد پہاڑ دے اندر جنبش پیدا ہو گئی، ہلنا شروع ہو گیا خوشی نال. پہاڑ جوم اٹھے ہیں. تے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اس بوت احد. ایک روایت کے اندر اس کون دے الفاظ آقا فرماتے نے اس بوت احد فانما علیک نبی و صدیق و شہیدان. پیارے نبی علیہ السلام نے فرمایا احد ہلنا بند کر دے، تیرے تے اللہ دا نبی موجود ہے، صدیق تے دو شہید کھڑے نے. اے صدیق لقب رکھے ہے بلکہ رب نے رکھے ہے. نبی علیہ السلام میں راج کر کے واپس آ رہے ہیں اندر یا اللہ رات کے تھوڑے جا حصے دے اندر اتنی لمبی سیر کر رہی ہے، میں سدے کو نہیں، میں جو جا کے مکے والے نو دساں گا کہ میں راتوں رات بیت المقدس گیا، پھر آسمانہ پہ گیا، جنت دوزخ ساری سیر کر کے واپس آ گیا، میری تصدیق کون کرے گا؟ کہ رب نے کی فرمایا سونے پریشان نہ ہو، یو سدے کو کابی ابو بکر وہو صدیق، تیری تصدیق ابو بکر کرے گا، میں وہ نام آپ صدیق رکھ دیتا ہے. یہ جنابی ابو بکر رضی اللہ عنہ صدیق لقب ہے، عتیق بھی لقب ہے. آقا نے ایک دن فرمایا انت عتیق اللہ من النار، میرے ابو بکر اللہ نے تینوں جہنم تو آزاد ہی کر چھڈیا، بری کر دیتا ہے. اے عظمت نے جناب ابو بکر رضی اللہ عنہ دیا. جنت بھی آقا دے نال ہون گے، دنیا تے بھی نال، قبر دے اندر بھی نال، حشر دے اندر بھی نال، ہر جگہ تے رب دی ذات نے حوض کوثر تے بھی نبی علیہ السلام دے نال ہون گے. تے خلافت
نبی علیہ السلام 11 ہجری دے اندر دنیا تو چلے گئے. 12 ربیع الاول دنیا تو چلے گئے. نبی علیہ السلام نے اپنی بیماری دے ایام دے اندر کئی دفعہ اشارہ کیتا ہے. صحیح مسلم دی حدیث اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ نبی علیہ السلام نے بیماری دے دن فرمایا سی. آقا فرماتے نے اے میری پیاری عائشہ رضی اللہ تعالی عنہا او دی ابا بکر جاؤ ابو بکر صدیق نو بلاؤ, اپنے بھائی نو بلاؤ, کاغذ قلم لے کے آؤ, میں آج لکھ دیا کہ میرے تو بعد ابو بکر صدیق خلیفہ بنے گا. کوئی اختلاف کرنے والا میرے تو بعد اختلاف نہ کرے. آقا فرمان لگے کوئی بات نہیں رہن دیو, یا باللہ والمؤمنون الا ابا بکر. اللہ نے آسمانات اعلان کر دیتا ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام لکھوان دیا ضرورتہ نہیں, نہ رب منتا ہے نہ کوئی مومن منتا ہے, ایک کوئی من دینے کے تواڈے تو بعد ابو بکر صدیق تواڈے خلیفہ بنن گے. بخاری تے مسلم دی روایت ہے, عربی روایت بخاری دی ہے. میرے آقا بیٹھے نے ایک دن, ایک خاتون آئی ہے تے کی عرض کر دیے جے تو کل حاجتن, اللہ دے نبی جی میری ایک ضرورت ہے, میرا کام میں او کر دیو. تے پیارے نبی علیہ السلام فرمان لگے بی بی پھر آ جائی, کل آ جائی, جتن ٹائم ملے گا پھر آ جائی. تے بی بی جواب کی دے رہی ہے, اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی زندگی دا کی پتہ ہے, اگر میں پھر آواں تے تسی رب کول چلے گا وہ تے میرا کام کون کرے گا. صحیح بخاری دے اندر اے روایت ہے, پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا بی بی علم تجدینی فاتی ابا بکر, اگر تو ہمیں تے میں تینوں نہ ملا تے میرے ابو بکر صدیق کول چلی جائی. اے بھی اے ہوئی اشارہ سی. اور پھر اے تمہیں باب اشارہ, پیارے نبی علیہ السلام بیمار ہو گئے. آقا بڑی کوشش کیتی ہے کہ میں نماز پڑھاواں جا کے, ایک دفعہ غسل کیتا, 2 دفعہ غسل کیتا, کنی مرتبہ غسل کیتا, پکھے چلا شروع سارے 2-3 مرتبہ نبی علیہ السلام غسل کیتا, لیکن طبیعت نہیں سنبھلی, پھر بے ہوش ہو جاتے. تے پیارے آقا کی فرمان لگے مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ رضی اللہ عنہا حضرت ابو بکر صدیق نو کہو جا کے نماز پڑھان. تے اما جی کہن لگیا عمر نو کہہ دیو ابو بکر دی طبیعت بڑی نرم ہے, تواڈے مسلے تے کھڑے ہون گے, تانوں نہیں ویکھن گے, برداشت نہیں ہوئے گا, رون لگ پین گے, نماز نہیں پڑھا سکن گے. تے آقا فرماتے نے مرو ابا بکر, ابو بکر نو کہو, بلکہ آقا فرماتے نے لا ينبغي لقوم ان يؤمهم غيره وفيهم ابو بکر. جتے ابو بکر صدیق موجود ہوئے تے دوجا امام بانی کوئی نہیں سکتا. ایڈا بعد اعلان کیتا. 19 نمازاں پڑھائیاں نے ابو بکر رضی اللہ عنہ نے نبی علیہ السلام دی مبارک زندگی دے اندر, آخری دنوں دے اندر. اور مستدرک حاکم دی روایت ہے, اس دن جس دن پیارے پیغمبر علیہ السلام نے مسجد نبی دی بنیاد رکھی ہے, مدینے آئے نے, اپنا گھر نہیں بنایا, سب تو پہلے مسجد نبی دی بنیاد رکھی ہے. لگے نے پتھر رکھن واسطے, سارے خوش نے کہ اللہ دے گھر دی بنیاد رکھنی ہے. پیارے پیغمبر علیہ السلام نے بسم اللہ پڑھی, پتھر اٹھایا, مسجد نبی دی بنیاد دے اندر رکھیا.
تے لوگ اگے ودے، آقا فرماتے نے رک جاؤ میرا ابو بکر صدیق آئے گا۔ مسجد نبوی دی بنیاد دے اندر دوجی اٹ رکھی ہے تے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے رکھی ہے۔ پھر لوگ اگے بڑھے، آقا فرماتے نے رک جاؤ میرا پیارا عمر آئے گا رضی اللہ عنہ، تیسری اٹ پیارے عمر رضی اللہ عنہ نے رکھی ہے۔ پھر لوگ اگے بڑھے، آقا فرماتے نے رک جاؤ میرا پیارا عثمان آئے گا رضی اللہ عنہ، چوتھی ایٹ جناب عثمان غنی رضی اللہ عنہ نے رکھی۔ پھر اگے لوگ آئے، آقا فرماتے نے نانا میرا پیارا علی المرتضی رضی اللہ عنہ انہاں ایک رکھی ہے۔ تے آقا علیہ السلام نے فرمایا ہن جدا دل کردا مسجد نبوی دی بنیاد دے اندر اٹا پتھر رکھ دے جاؤ۔ اے جدو 5 اٹا رکھیاں گئی تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا، آقا فرماتے نے ہؤلاء خلفاء من بعدی، جس ترتیب دے نال مسجد نبوی دی بنیاد دے اندر اٹا رکھیاں نے اسی ترتیب نال میرے تو بعد خلیفہ بنن گے۔ اوہی ترتیب آئی ہے۔ اللہ دی ذات دا بڑا احسان ہے کہ جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ پہلے خلیفہ بنے نے۔ امت دی باغ ڈور سنبھالن واسطے کسی دے اندر اتنی ہمت ہے ہی نہیں سی، جرت نہیں سی کہ امت نو سنبھال سکے۔ اینا وڈا امت دے اتے کہ بوجھ پہ گیا، پریشانی آ گئی، غماں دے پہاڑ ڈگ پہ، اگر سہارا دیتا ہے تے ابو بکر صدیق رضی اللہ عنہ امت نو سہارا دیتا ہے، ورنہ حضرت عمر رضی اللہ عنہ جیسے گھبرا گیا سن اور بڑے بڑے ایسے مسائل سن کہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نال نبی علیہ الصلوۃ والسلام نے طے کیتے سن۔ اس واسطے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی خلافت اللہ دے حکم نال نہ انہاں خلافت چھینی ہے نہ غصب کیتی ہے، جو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے۔ اور آپ نے آخری بیماری دے اندر صحابہ دے دروازے مسجد نبی چ کھول دے سن، سین دے اندر آقا نے فرمایا اے جن دروازے مسجد نبی چ کھولتے نے سارے بند کر دیتے جان، اے دوسرے پاسے آن جان، الا خوخت ابی بکر، فرمایا کلے ابو بکر دا دروازہ کھلا رہے گا، کیوں؟ او میرے تو بعد مسجد امام بنن گے۔ اس واسطے سب تو بہترین افضل شخصیت انبیاء کرام تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ذات ہے۔ انہاں تو بعد جناب عمر فاروق رضی اللہ عنہ، جناب عثمان رضی اللہ عنہ، جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ اللہ تبارک و تعالی قیامت دے دن انہاں دا ساتھ نصیب فرمائے۔ اللہ رب العالمین انہاں دی کامل محبت سارے دلاں دے اندر پیدا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔